میپل لیف کی وائٹ سیمنٹ بیسڈ HD پٹی۔ جب بیس ہی نہ ہو سٹرانگ، تو سب کچھ ہوگا رانگ۔ ایہناں دی کہندے چاہ بڑی اچھی ہوندی اے۔ ندیم کیفے دا نا جیہڑا ساڈا اپنا فیصل آباد چ بڑا ناں اے۔ ایہناں دی چاہ فیصل آباد چ بڑی مشہور اے۔ اچھا۔ ایدھر آؤ۔ ایہناں دا کھانا، ایہناں دی جیہڑی سروس اوہ بڑی اچھی اے۔ ہاں بیگم، تینوں پتہ اپنے کول ساری زندگی دل تے بتھیرا کیتا کہ اسیں باہر کھانا کھائیے جا کے، پھر ٹر کے ذرا انجوائے ہو جاندا۔ اج فیر اللہ نے سانوں ٹائم دے دتا، اسیں باہر آ کے کھانا کھانا۔ ہن دس کی کھانا؟ جی، اج ویسے ای میں خوشی نال بڑی پاگل آں، جو تسیں خوشی نال کھوا دیو، میں کھا لاں۔ ہاں، ایہہ ہن ویٹر کتھے گیا نا؟ ویٹر آؤندا تے اوہنوں پچھدے آں بئی کی کی اے اپنے کول۔ اج جو میری جان کہے گی اوہی کھانا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی بھائی جان۔ کی کی اے اپنے کول؟ ساڈے کول جناب چکن کباب آ، چکن ٹکا وا، ٹھیک۔ لیگ پیس آ، برگر، شوارما، کی کھانا پسند کرو گے؟ تسیں اس طرح کرو، ایہہ تکے دا موڈ اے؟ تکا۔ تسیں اس طرح کرو، 20 کو دا تکا کر لو۔ نہیں جی، 20 دے نہیں، 60 روپے کلو دے کولے آ بھاجی، 20 دا تکا کداں کر لئیے؟ چلو فیر تسیں اس طرح کرو، 15 دا کر دیو۔ او نہیں بھائی جی، اینا نہیں، کم سے کم تکا ساڈا 200 روپے دا ٹکا وا جی اک۔ ٹھیک اے، تکا فیر رہن دیو۔ تسیں فیر اس طرح کرو، سبزی the mood اے نا؟ ہاں، سبزی دا۔ اپنے کول سبزی کیہڑی کیہڑی اے؟ سبزی کوئی نہیں ساڈے کول جی۔ اصل چ نا میری بیگم نوں آلو میتھی بڑا پسند آ۔ نہیں جناب، سبزی اسیں کوئی نہیں بناؤندے جناب۔ نہ سبزی، نہ دال، کوئی چیز نہیں بناؤندے۔ ٹھیک اے۔ ساکو بیف آ، کباب آ، اس توں بعد چکن ہانڈی آ۔ فش اے؟ ہاں جی، ہاں جی، فش اے، فرائی فش اے۔ تسیں اس طرح کرو، 40 کو دا شوربا کر لو ایہدے سریاں دا، مچھی دے سریاں دا۔ او نہیں جناب، اسیں تے مطلب شوربا وغیرہ نہیں کردے۔ اصل چ نا میری بڈھی نوں لگ گئی سی ٹھنڈ۔ اچھا، اچھا۔ اوہ ڈاکدار نے آکھیا کہ تسیں نا ایہنوں ایہہ مچھیاں دے سریاں دا شوربا پلاؤ، اوہدے نال فیر گلے چ تراوٹ آ جائے گی۔ نہیں نہیں جناب، اوہ نہیں اسیں بناؤندے، ایتھے نہیں بندے ہیگے۔ ایہہ تاں فرائی فش ملدی آ جی۔ شادی ہوئی تہاڈی؟ نہیں جناب۔ بھین بھرا تے ہونے آ؟ ہاں جی، ہاں جی۔ جتھوں آئے او گھروں؟ ہاں جی، ہاں جی۔ اوتھے ہانڈی روٹی تاں پکدی ہونی آ؟ ہاں جی، سب کچھ پکدا الحمدللہ۔ تے اپنی ماں نوں فون کر کے نا کہوو کہ ساڈے آیا کوئی گاہک۔ اچھا۔ اوہنوں دو کو کولیاں شوربے دیاں بنا کے بھیجو۔ اوہ کیہڑی گل بھائی جی، تسیں ایتھے کیفے تے آئے جے، سب توں پہلاں مینوں ایہہ دسو کہ ایدھر دا راہ کیہنے دسیا تہانوں؟ اصل چ نا اسیں تہاڈی مشہوری بہت سنی اے۔ اچھا۔ میری بڈھی نے نا ٹی وی دے وچ سن سن کے، ہاں جی، کہ ندیم کیفے تے جانا، ندیم کیفے تے جانا۔ لیکن کیفے والیاں چیزاں تے منگو، چیزاں تسیں منگن ڈئے جے ساڈے کولوں ریڑھی والے والیاں۔ اپنے کول کی کی اے؟ ساڈے کول جناب اگے وی تہانوں دسیا وا، ساڈے کول پراٹھے وی ہوندے آ جناب۔ ولاں والے؟ لچھے دار، ہاں جی، بہترین کرکرے پراٹھے جی، اک نمبر آٹے دے۔ میری بیگم ورگا پروٹھا کوئی نہیں بناؤندا اس ٹائم۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہ ساڈا دل کیتا سی کہ اسیں ندیم کیفے تے جائیے۔ جی، مہربانی جی۔ اوتھے جا کے اسیں انجوائے کریے۔ ہاں جی، بسم اللہ جی، حکم۔ کڑھی پکوڑا اے اپنے کول؟ نہیں جناب، کڑھی پکوڑا نہیں ہوندا ساڈے کول۔ چکن پکوڑا ہے ساڈے کول جناب۔ چکن کڈھ دیو فیر، کلے پکوڑے لے آؤ تسیں 20 کو دے۔ نہیں نہیں، او جناب، کلا پکوڑا نہیں ہوندا، چکن پکوڑا ہوندا، 1200 روپے کلو آ بھائی۔ ریٹ تہاڈے ماشاءاللہ ایہہ قابل دید آ۔ ہاں جی، ہاں جی۔ تے ہور کی کی اے؟ ہور ساڈے کول ایہہ جیہڑا اگے سسٹم دسیا، اوہ سارا ساڈے کول آ۔ چکن بوٹی وی ہے ساڈے کول جناب۔ اچھا۔ ملائی بوٹی وی ہے ساڈے کول۔ چکن بوٹی تے جھنجھر کباب وی ہے ساڈے کول جناب۔ ایہہ چکن بوٹی دا کی ریٹ اے؟ چکن بوٹی ہیگی آ جناب، مطلب 750 دی پائیا۔ 750 دی پائیا۔ ہاں جی، ہاں جی۔ اپنے کول پائیا کھا نہیں ہونی۔ تسیں اس طرح کرو۔ ہاں جی۔ 80 کو دی اوہ کر لو۔ اسیں نا ڈائٹ تے آں۔ تہاڈے ریٹ بالکل تھلے ڈگے نیں، تہاڈے ریٹ ریڑھی والے نیں، کیفے والے نہیں جناب۔ پتہ کی اے؟ تسیں غلط آ گئے لگدا۔ اسیں کہہ رہے آں کوئی اسیں چیز منگوائیے، اوہ خراب نہ ہووے۔ اوہ نہیں جناب، خراب ہونی نہیں، تسیں جیہنوں ہتھ لاؤنا، اوہ اندر جانی سدھی۔ اسیں نا ڈائٹ تے آں۔ اچھا۔ میں وی اپنا ویٹ جیہڑا کلوز کر رہیا، میری بیگم وی۔ نئیں نئیں، جداں ایداں تسیں پچھ پچھ کے روز گھر چل جایا کرو، ایس توں ودھ کوئی ڈائٹ نئیں۔ اپنا سارا کجھ پچھیا، سارا کجھ سن کے تے گھر چل گئے۔ اصل چ نا ایہہ اسیں گھر دے وچ ایس طرح دے کھیکھن کردے رہی دا۔ اچھا اچھا، گھر وی کجھ نئیں کھاندے تسیں؟ آئے دن کوئی نہ کوئی چیز نا میری بڈھی آپ پکا کے دیندی اے۔ اچھا جی، اچھا۔ اپنے کول دال والی شامی ہے؟ او نئیں بھائی نے، ساڈے کول کوئی ریڑھی والا کوئی سامان نئیں، تہانوں سمجھایا وی آ۔ گوشت دیاں ورائٹیاں ساریاں ساڈے کول، ہور کوئی فضول ورائٹی نئیں۔ چکن شامی ہے؟ ہیں جی، بیف دیاں شامیاں جی۔ بیف شامی ہے؟ ہاں جی، ہاں جی۔ اوہ کنے دی ہے؟ اوہ ہیگی آ جی 150 روپے دی۔ نئیں، اصل دے وچ نا میری بیگم نوں بیف پسند نئیں۔ اچھا جی۔ اوہ تسیں بیف دی شامی رہن دیو۔ اچھا جی۔ تسیں، شوارما ہے اپنے کول؟ ہاں جی، شوارما ہے۔ اصل چ نا اسیں کھانے آں ویجیٹیرین شوارما۔ جی جی۔ اسیں نا گوشت نوں گھٹ ودھ لائک کردے آں۔ جی، اوہ وی ہیگا 250 روپے دا جی۔ ویجیٹیرین؟ ہاں جی۔ اوہدے وچ کی کی ہوندا؟ اوہدے وچ گوبھی ہوندی اوہ چ؟ ہاں جی۔ گوبھی؟ ہر شے ہوندی اے اوہدے وچ کٹ کے پائی جناب۔ نئیں، گوبھی اسیں کھاندے نئیں، اوہدے نال سانوں بد ہوندی اے۔ اوہدے وچ ادرک وی ہوندا، اوہدے نال مر جانی تہاڈی۔ نئیں نئیں، اسیں ایہہ چاہ دا اسیں پچھنا چاہ رہے سی۔ کھانے توں بعد چاہ وی تے ہوندی اے نا؟ ہاں جی، ہاں جی، چاہ ہوندی اے جی، 120 روپے دا کپ آ جی۔ جنے دا مرضی دیو، اسیں پینی اے۔ اچھا جی جناب۔ ہن آ جو گئے آں۔ ہاں جی، ہاں جی۔ میرا مقصد گل کرن دا ایہہ اے کہ میری بیگم وی اینا نئیں کھاندی۔ نئیں، تدے ای چپ نیں جی، اوہ لگدا کھاندی کجھ نئیں وچاری۔ اوہ گھروں وی جھڑکاں جھڑکاں کھا کے چپ کر جاندی۔ اصل اسیں ہیگے آں رکھ رکھاؤ والے۔ ہاں جی، ہاں جی۔ اسیں بڈھیاں نوں کوئی اینا ٹائم نئیں دئی دا۔ نئیں نئیں جی، اوہ تسیں اوہناں نوں ٹائم نئیں دیندے، اوہ تہانوں گھر کھان نوں نئیں دیندیاں۔ باہر تسیں ایداں ای بول بال کے گھر چل جاندے جے۔ تسیں کھاندے پیندے کتھے جے؟ بھائی، گل پتہ کی اے، اسیں کھاندے گھروں ای آں۔ اچھا اچھا۔ تے چاہ ذرا پکا کے تسیں لیانی اے۔ چاہ دی پریشان نہ ہووو تسیں، کہ ایڈی ایڈی دوروں دوست آؤندے نیں، کال تے چاہ جاندی اے ساڈی جناب۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہدا مطلب اسیں فیر غلطی کیتی اے، اسیں تہانوں کال کردے، تسیں چاہ ساڈے گھر دے آؤندے۔ اوہ اسیں اوتھے کتے ڈنگراں دے پنڈ، اوتھے موٹر سائیکل بھجائی پھردے پیلیاں دے وچ، اوتھے جاندے تک ویسے ٹھنڈی ہو جانی سی۔ ایہہ تسیں چنگا کیتا ایتھے آ کے پین لگے جے۔ بس گل تے تیری صحیح اے، گیس دا مسئلہ بنیا۔ ہاں جی۔ گیس تے گیس پھکی پھکی کھاؤ یا مولی استعمال کرو بھائی۔ نئیں نئیں، گیس اے جیہڑا پائپاں والا۔ اچھا جی بھائی، معافی چاہندے جی۔ سوئی گیس۔ اچھا اچھا۔ تے تسیں ایس طرح کرو، ادھا کپ چاہ دا میری بیگم نے پینا۔ جی، دوائی کھادی اے نا؟ ادھا کپ چاہ دا؟ جناب، ایہہ تے ہاف نئیں ہوندا، ہاف سیٹ نئیں ہوندا، ایہہ تے پورا کپ ہوندا جی۔ تسیں فیر ایس طرح کرو، اک کپ لے آؤ، اسیں ادھا ادھا کر لاں گے۔ ادھا ادھا اسیں پین نئیں دیندے جناب، دوجی کیہنے پینی اے؟ ادھا کپ نئیں، پورا کپ چلدا بھائی جی۔ اپنے کول کراکری اچھی اے؟ ہاں جی، ہاں جی۔ اسیں نا اچھے بھانڈیاں دے وچ کھائی پی دا۔ او بھا جی، تہاڈے چہرے توں پتا لگ گیا تسیں کنے کو اچھے بھانڈے چ کھاندے جے۔ تیرے ورگا میلے تے جا کے نا پتے تے دال پا کے کھان ڈیا ہوندا۔ تسیں کنے کو اچھے بھانڈے کھاندے ہوندے؟ ایہہ ویکھو تسیں کڈے سوہنے بھانڈے، ساڈی اچھی کراکری پائے نا۔ ساڈے برتناں دا جواب کوئی نئیں، ساڈا صفائی والا بندہ بڑا اچھا رکھیا۔ ہاں جی۔ کی ہویا؟ ایہہ نا اسیں اپنے گھر دوانا کھائی دا۔ ہاں جی، ہاں جی، ایہہ کانٹا جی، ایہہ نا ہر شے کھادی جاندی جیہدے چ ایہہ چبھ جاندا۔ ایس طرح کرو فیر، ادھا کلو دوانا لیا دیو۔ او بھائی نے، موسم نئیں دوانے والا، کی ہو گیا؟ تے فیر چمچ ایتھے کاہنوں رکھے آ؟ ایہہ چمچ تاں رکھیا، کوئی چیز منگاؤ گے تے اوہ لیگ پیس انج کر کے ایں بوٹیاں کھاؤ گے ایہدے نال۔ تسیں روٹی اپنے کول کیہڑی اے؟ روٹی کیہڑی ہوندی اے؟ جیہڑی چپیڑاں نال پکدی، اوہ آ ساڈے کول جی۔ اک ہوندی اے مکئی دی روٹی۔ ہاں جی، ہاں جی۔ اسیں زیادہ اوہ شوق نال کھاندے آں۔ نئیں، مکئی دی نئیں جناب، اوہ صبح ٹائم ناشتے ٹائم مل سکدی اے جدوں ساگ پکا ہوندا صبح۔ ہن فیر سویر تک ایتھے بیٹھیے؟ نئیں، کیوں سویر تک بہنا؟ گھر بار ہے نئیں تہاڈا بھائی؟ تسیں دوجی روٹی کھاؤ، خمیری روٹی ساڈے کول، نان ساڈے کول آ، دوجی روٹی ساڈے کول آٹے دی۔ ایس طرح کرو، ایہہ ادھی کو روٹی خمیری لے آؤ۔ میری بیگم نے ادھی کو ای کھانی آ۔ او بھائی، بلی پھڑنی ادھی نال توں؟ او تسیں کم سے کم دو دو روٹیاں کھاؤ گے کہ نئیں؟ اسیں 2 سال دے بھوکڑے دے مارے نئیں او، اسیں کھاندے پیندے گھر دے آں۔ تے فیر اوتھے ای رہنا سی، اینا کھا پی لیا سی تے گھرے ای رہنا سی تسیں۔ تے کی گل آ بھائی نے؟ ایس طرح کرو، سانوں نا معدے دا تھوڑا جیہا مسئلہ اے۔ تے معدے چ میرے کول ٹھڈے کھا لو تسیں۔ وی کیسی گل کر رہے بھائی نے؟ عجیب گل کر رہے تسیں۔ ہر شے دا پچھ لیا، اگوں تسیں موڑا پا دیندے جے۔ تسیں کھانا کی آ؟ ہور کی کی اے؟ ہور ساڈے کول بندے کٹن والے۔ اوہ پیپ جیہڑا نئیں ویکھن دے سامنے، اوہناں پٹھا ٹنگی دا، دوروں لگدا کھل لاہن لگے، لیکن اسیں چھوہی لاہی دی پہلے۔ یار، ایس طرح گاہکاں دے نال تسیں بدتمیزی کرو گے؟ نئیں، گاہک تہاڈے کل نوں گاہک چڑھے گا نئیں؟ او بھائی، چڑھے گا کی؟ گاہک اینیاں آئٹماں پچھدا ای نئیں۔ ہیں، توں لگدا کھانا ای کجھ نئیں۔ میں کہیا، "جی بھابی جی، تسیں کی کھانا؟" اوئے، اوہنوں کیوں پچھدا؟ پیسے میں لاؤنے کہ اوہنے لاؤنے آ؟ او پیسے لا تے سہی۔ توں پیسے میرے کول پچھ۔ اوہ کیسا اوہدا گھروں منہ بنھ کے لیاندا، اوہ وچاری بولن ای نئیں ڈئی۔ اسیں شرماں والے آں۔ بھابی، کی کھانا تسیں؟ باجی کہہ۔ ہاں، چلو۔ ایہناں دی باجی کی کھانا تسیں؟ اپنی کہہ لا۔ اپنی میری اوہ سرگودھے گئی آ۔ چلو فیر سرگودھے جا کے کھانے آں۔ تسیں کھانا کی، تسیں دسو میڈم، تسیں کی کھانا؟ ایہنے اک دو قسماں کھا لئیاں، ایہدا گھنٹہ ڈوڑھ لنگھ جانا۔ مینوں پچھ، بھکھ مینوں لگی آ۔ بھکھ تینوں کاہدی بھکھ لگی؟ چلو دسو کی کھانا تسیں، جلدی دسو۔ تسیں اس طرح کرو۔ ہاں جی۔ 30 کو تے بیر لے آؤ۔ بھا جی، تسیں میرے کول نا جے کھادے جان گے تے فیر لے آؤ۔ ساڈے کول ایداں دی ورائٹی کجھ وی نہیں، ساکو سیلڈ ہیگا رشین، اوہ لے کے آئیے؟ سیلڈ ہیگا؟ ہاں جی، ہاں جی۔ سیلڈ میرا خیال میری جان نوں پسند نہیں۔ تسیں اس طرح کرو، 50 کو دی شکرقندی لے آؤ۔ اوہ کیہڑی گلوں شکرقندی لے کے آواں؟ اوہ تیرے معدے چ زخم آ، کیہڑی گلوں کھانی شکرقندی توں؟ جو ساڈا دل کردا نا، اسیں اوہ کھانا۔ جو تہاڈا دل کردا، اوہ اسیں نہیں پکایا۔ اسیں اوہ پکایا جو پوری عوام دا دل کردا بھائی۔ میں پوری عوام دا ٹھیکہ نہیں چکیا۔ تے اسیں تیرا نہیں چکیا۔ تیرے واسطے کلے واسطے من شکرقندی ایتھے بھے کے بہہ جائیے؟ ایڈا کتے شکرقندی اے۔ میں کہیا میڈم تسیں دسو، ایہنے واقعی کجھ نہیں کھانا۔ تسیں جان اس طرح کرو، میں ایہنوں دسیا، اگر ایہہ سمجھ آؤندی ٹھیک آ، نہیں ایتھوں آپاں چلے جانے آں۔ تے مینوں تسیں دسو، تسیں صاف ول بیٹھے آ، تہانوں میں کہندی میاں صاحب، جنی ساڈے نال ہو گئی، سانوں جانا ہی بہتر۔ نہیں نہیں، ایہدا میں حل کردا۔ میں کہیا تہانوں واقعی ایہنے کجھ کھواؤنا؟ تینوں تے ایداں بنھیا جداں کمالیے دی بس تے بہاؤن آیا۔ او بھائی، ایہنوں کھوا۔ کی کراں بھراوا، میں وی بڑی مجبور۔ آ ویکھ لا بھراوا تینوں کہی جاندی، توں کہندا میری بیوی آ۔ ذات دا ویٹر تے گاہکاں نوں جپھے۔ بھائی نا، آہ میں چھڑویں مارنی آ تے اتوں ایداں لگنا بنیرے توں پرات ڈگی آ، ایداں دی آواز آؤنی ایہدی۔ تسیں اس طرح کرو۔ ہاں جی۔ او کرو کرو لائی اے، کجھ کرا وی سہی۔ ایہہ آ دوجے کسٹمر سارے ٹیبلاں تے میرا انتظار کرن ڈئے، توں کرو کرو لائی آ۔ اک روٹی میں کھانی آ۔ اچھا۔ خمیری۔ ہاں جی۔ ادھی تیری باجی نے کھانی آ۔ اوئے اوہدے پھوڑے آ معدے تے، کیوں نہیں ادھی کھانی؟ کیوں نہیں پوری روٹی کھواندا؟ کداں چپ کر کے بھائی، ویکھ تے سہی توں۔ او بھائی، لگدا تسیں کجھ نہیں کھانا ہیگا۔ اسیں کھان واسطے ہی آئے آں۔ اپنی بھرجائی نوں پچھ لے وے۔ چلو پچھ لینے۔ بھابی، اوہ تے بولن نہیں ڈئی، ایہدا تندوا تے نہیں کٹایا؟ اوئے بکواس بند کر، تندوا تے نہیں کٹایا۔ اوہو، کجھ بولو گی تے لے کے آؤں گا بھائی۔ اوہ اصل چ اسیں ہیگے شرم حیا والے۔ اچھا اچھا۔ اسیں باہر جا کے گھٹ ودھ ای بولی دا۔ اچھا اچھا اچھا۔ آ جنا میں بول چکیا، میں کدی اینا بولیا ای نہیں۔ نہیں نہیں، تہاڈے مونہہ توں لگن ڈیا تسیں کدی نہیں بولے۔ میں کہیا باجی جی، ایہہ تہانوں لگدا گھروں تڑا کے لیاندا، کداں کھلیاں پئیاں تہانوں۔ اوہ بولدی نہیں پئی بھائی۔ اوئے اپنی زبان نوں لگام دے۔ اوئے گن پوائنٹ تے لے کے آیا۔ تیرے ورگا بندہ ایویں کہندا ہوندا، میرے نال چل، نہیں تے تیرے بچے اڈا دینے۔ بکواس بند کر۔ ہاں جی۔ ایہہ میری بیوی اے، میرے نکاح دے وچ آئی اے۔ اصل دے وچ فیر تہاڈے سیک دی وجہ توں بولن نہیں ڈئی۔ اوہ تہاڈا مونہہ برداشت نہیں کرن ڈئی۔ تسیں ایداں کریو، ہیلمٹ پا کے ایہدے نال باہر آیا کرو۔ ایہہ تہاڈے کولوں گھبرا جاندی آ۔ ایہہ تیری ڈائریکشن دی سانوں ضرورت نہیں۔ جی جی۔ اسیں سہندے گھر والے آں۔ تسیں جھڑکاں ای سہیاں ساری عمر لگدا، ہور تے کسے نے کجھ۔ اپنی بھرجائی نوں پچھ۔ باجی جی، تہاڈی مہربانی، ویکھ تے جے کدو منڈی کھڑن ڈیا، بھئی توں ایہنوں بولن تے دے وچارے۔ ایہدا مونہہ تے ڈھلا کر تھوڑا جیہا۔ مونہہ تے۔ ایہدا مونہہ تے ڈھلا کر تھوڑا جیہا۔ اوہنوں پچھ ذرا پیار محبت نال، جیویں وڈیاں بھیناں بھرجائیاں نوں پچھی دا۔ ہاں جی باجی، داڑھ کڈھائی، تسیں بولدے کیوں نہیں؟ دُر پھڑے مونہہ تیری نسل تے۔ کی ہویا؟ اگوں جگتاں شروع کر لے۔ باجی، کھانا پینا کی آ؟ اک دو قسماں کھادیاں، ایہدا گھنٹہ ڈوڑھ لنگھ جانا۔ پیسے میں لاؤنے، مینوں پچھ۔ قسماں اوہنے تے کھا لینیاں، تینوں لڑ جانیاں، توں نہ کھائیں قسماں۔ ہاں جی باجی، کی کھانا تسیں؟ تسیں حکم کرنا، میں فوری لے آؤں۔ ایہنوں کچی لسی the glass لیا دے۔ او پت نکلی ایہدے، اے گرمی ہوئی اے نا، کیہڑی گلوں کچی لسی لیا دواں ایہنوں؟ اسیں پیسے لاؤنے آں، ساڈا جو دل کردا اسیں اوہ کھاواں گے۔ او تیری مہربانی، پیسے توں نہیں لاؤنے بھائی۔ جی بھابی جی۔ اس طرح کر۔ او بھابی دے لگدا توں گتوں دھو کے لیاندی ایتھے۔ اوئے رونق ای نہیں چہرے تے، ویکھ تے سہی۔ اوئے تمیز نال۔ ہیں؟ اوئے شرم حیا نال گل کر۔ او شرم حیا۔ توں وی جمیاں والا۔ او جمیاں والا، لیکن بھائی نے ایتھے جیہڑے جوڑے آؤندے ایڈے فریش ہوندے آ۔ او تاں ویکھو، او ویکھ تے سہی توں، توبہ۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ہاں جی۔ اسیں پیار محبت نال رہنے آں۔ او تیرے مونہہ توں لگدا تسیں نا گھروں پاتھیاں لین آئے جے۔ آہ کیفے تے چڑھ کداں گئے تسیں؟ پوڑیاں تہانوں گن مین نے چڑھن کداں دتا؟ ایداں دا ماڑا گاہک تے اسیں وڑن نہیں دئی دا۔ مینوں توں تپ چڑھا رہیا۔ او ویکھیں بھائی، میرے نک دا کھلارا پے جانا سی، مکا وج جاندا تے۔ چلو دسو۔ بھرجائی اپنی پچھ، کی کھان نوں دل کردا؟ میں کہیا بھابی، ریگلی دی بوکی ہوندی، کی کھانا سچی دسو تے۔ اوئے۔ جی بھائی نے حکم کرو، میں نال دے ٹیبل تے وی جانا یار۔ او یار، جیہڑے مرضی ٹیبل تے جا۔ ہاں جی، دسو۔ مینوں توں بعد چ پچھنا۔ اچھا۔ اپنی بھرجائی نوں پچھ۔ میں کہیا بھابی جی، ہیلو بھابی۔ اوہ ایڈا گھٹ کے بنھیا اوہنے اپنے آپ نوں، ٹنڈ کرائی ایہدی۔ کی گل اے، دسدی کوئی شرم کر۔ او شرم کر نہیں۔ اسیں غیرت والے آں، اسیں گھٹ ودھ ای بولی دا۔ او گھٹ ودھ بولی دا گل۔ میں کہیا باجی جی، اوئے ویکھ تے، ریت والا توڑا بنھیا ہوندا ایہنوں۔ ایہہ بولدی نہیں۔ ایہہ تہاڈے چ بولدی نہیں بالکل۔ اوہ تاں بولدی نہیں، توں بولی جانا، جو توں بولدا اوہ سب کجھ ہے نہیں۔ اوئے اسیں شرم حیا والے آں، اسیں، ساڈیاں اپنیاں عورتاں جیہڑیاں، اوہناں نوں حکم آ کہ تھوڑا بولنا۔ اوہ تھوڑا تے بولنا کداں وے، صوفے نے پیڑھی پئی آ، ویکھ تے سہی کی حال کیتا پیا ایہنوں۔ اوہ مکھیاں بہندیاں ایہدے تے، کیوں اینی لپیٹی تسیں؟ ماں دی، میں جو تینوں کہیا اوہ کر۔ ہاں جی بھائی۔ پچھ اپنی باجی نوں کی کھانا پینا۔ میں کہیا باجی جی، اوہ رجھانے دا مست ہوندا، گل تے سن۔ باجی کی کھانا؟ او بھین میریے، او بھائی اوہ تے نئیں بولدی، توں ای کجھ بول۔ او میں بولی تے جا رہیا، میں پیسے تیری مرضی دے دے کے اٹھوں گا۔ اچھا۔ اسیں خاندانی لوک آں، اسیں فری والے نئیں آں۔ اوئے فری والا تے نئیں، لیکن بھین میریے، او تینوں قسم لگے، ایہدے کن کُن وی ہیگے سائیڈاں والے کہ نئیں؟ اوئے اوہدے کن ہیگے آ، ماشاءاللہ، گبھرو آ۔ او گبھرو تے ہو گیا۔ میں کہیا بھرجائیے، تسیں صرف آرڈر لاؤنا سی، 1 منٹ توں پہلاں سارا کجھ بنا۔ بھابی، بھا جی، ایہدا کاں وی چھٹی گیا لگدا، کوئی گل نئیں کرن ڈئی۔ اوئے میرے کول توں چھتر ہن کھانے آ؟ او توں اوہنوں ای اینے مارے، ویکھ کداں سجی پئی، بولن ای نئیں ڈئی۔ او کجھ تے بولے آ۔ او چنگے خاندان دی آ۔ او چنگے خاندان دی آ تے لیکن آ مندے چ گئی آ، ایہہ مندے خاندان چ آ گئی آ۔ میں کہیا بھابی کوئی چاہ دی طلب۔ او ایہنوں ریت دی بھاف دے، بولے تے سہی، ایہدیاں رگاں سجیاں وا، بولدی کیوں نئیں؟ ایہہ کیوں نئیں بولن ڈئی ہیگی؟ تیرے چنڈ پینی آ اک، تے تیری طبیعت ٹکانے لگ جانی آ۔ مینوں سچی دس دے، ایہہ مست تے نئیں سدھا کرایا توں؟ او بیویاں تے فڑ فڑ بولدیاں، اگلیاں انج انج چیزاں منگاؤندیاں، کھاندیاں پیندیاں، ایہہ بولنی کجھ نئیں۔ ایہہ لو میرج والا ویاہ ہویا، لو میرج والا۔ بس وے اوہدے کلیجے نوں ہتھ پیا ای، اوہنے تیرا مونہہ ویکھیا تے چپ آ۔ ہن ساری زندگی ایہنے چپ رہنا، تیرا سارا خرچہ بچ جانا۔ او بھائی جی، دس دیو کجھ بھائی۔ او میں ہن تینوں ایتھے پرچے تے لکھ دیواں، کاغذ تے لکھ دیواں؟ کاغذ تے۔ اسیں کھاندے پیندے گھر دے آں، اوہ شرم و حیا والی میری بڈھی آ، اوہ جیویں اوہ کہندی آ تسیں اوہ ڈشاں لیاؤنیاں۔ اک منٹ، میں پچھ ای لواں۔ بھین میریے، بھین۔ او بھائی، ایہنوں چھپاکی دا دم کراؤن تے نئیں لیایا توں؟ او ایہنوں کجھ کھوا سہی، اوہ بولن ای نئیں ڈئی ہیگی۔ ہن کی کہندی آ؟ اوہ کہندی ای کجھ نئیں۔ میں کہیا باجی، کوئی چائے وغیرہ، کوئی بوتل باتل پلائیے باجی تینوں؟ بنی گل کوئی؟ او نئیں، ایہہ تے بولن ای نئیں ڈئی بھائی۔ اک واری ہور پچھ کے دیکھ لے۔ بھین میریے، تینوں قسم آ، تینوں کجھ نئیں کہندا، ایتھے تینوں ہتھ لاؤگا نا، ایہدے دند بھن دیاں گے اسیں۔ بھین میری، دس تے سہی کھانا کی آ؟ کداں بئی؟ کوئی مارس متیا بئی؟ او توں سن ہون دے تویت تے نئیں پائے ایہنوں؟ او کجھ وی نئیں بولن ڈئی ایہہ تے۔ حوصلہ وڈا کر کے اک واری ہور پچھ لے۔ او میرے کول نئیں اینا ٹائم ہیگا، میں دوجے کسٹمر نوں وی ڈیل کرنا بھائی۔ ہن مینوں ایتھے بے عزت نہ کرائیں، جو دل کردا اوہ ایہنوں دس دے۔ بھین میریے دس۔ بھائی جی۔ کیتی بھلا ست کوئی؟ او مینوں گھوریاں پائی جاندی، کتے کٹ کے تے نئیں لیاندی ایتھے۔ اٹھ بھائی۔ اک منٹ۔ اوئے اٹھ ایتھوں۔ میری گل سن۔ کیہڑی گل سناں تیری؟ تہاڈا ایتھوں سب توں بہتا بل کنا کو بندا؟ او بھائی، بہتے توں بہتا یا تھوڑے توں تھوڑا، ساڈا ایتھے 900 روپیہ اینڈ بندا، اوس توں تھلے بل نئیں بندا ہیگا۔ تے 900 روپیہ دینا کتھوں میں؟ آپ ای تے کہندا سی کھاندے پیندے گھر دے آں۔ تے اوہ سارا کھاندا پیندا تہاڈے تے دے جاواں؟ ہیں؟ تے کھانا کھونا کوئی نئیں تسیں؟ اسیں جنا کھانا اونے کو پیسے دینے آ۔ اٹھ، اٹھ۔ اوئے اٹھ تاں ایدھر۔ 3600 آرڈر دے تے کھادا کجھ وی نئیں، ایویں 1.5 گھنٹے۔ توں بڑا لیا کے دے دتا۔ بڑا لیا کے دے دتا۔ لے کڈی کہنے گھر تے کہنا وی پیا جا، اوں تے لائی توں۔ آؤ، آؤ جان جی۔ او کیہڑی جان، جاؤ، چلو، چلو بھجو ایتھوں، چلو۔ آ جاؤ۔ لا نہ ہووے تاں۔ اسیں تہاڈے پہلے نئیں آ کے راضی۔ او چل۔ سانوں پتا تہاڈے کول ہے نئیں کجھ وی کھان نوں۔ اسیں جتھے مرضی کھلو کے کھا سکدے آں۔ او چل، اشاریاں تے منگدے تسیں دونے۔ آہ منگدی آ، میں نئیں منگدا؟ لے تے توں ایہنوں لے کے دینا، توں کردا، چل۔ روندا، اشاریاں تے منگدے آ۔ تسیں بھلا اوتھے آ کے 20-20 روپے دے دیندے آ۔ اوقات تہاڈی ہے نئیں روپئیے 5 دین دی۔ ٹوہر نال بہندا جیویں علاقے دا MNA ہوندا۔ آ چل، چل۔ او چلیا اے، اسیں گاہاں توں نئیں آؤندے۔ اوئے ہوئے۔